فیکٹری وچ وی عورت، بازار وچ وی عورت، دفتر وچ وی عورت، پولیس وچ وی عورت، جہاز اڈاون وچ وی عورت، لہاون وچ وی عورت، کبڈی وچ وی عورت، باکسنگ وچ وی عورت، جم خانے وی عورت، ڈولے بنا رہی ہے، کشمیر آزاد کریسی۔ بیٹی، آج نا آپ جم نہیں گئی، جم بولتے ہو؟ جتھے ورزش، ورزش۔ سبحان اللہ۔ اے وضو والے، جتیاں والے، لنگر والے، کوئی تاں دسا کرو یار۔ نہ دسدے نیں، نہ باہندیاں پتہ لگدے نیں، اٹھیندے جتیاں والے نیں، لنگر والے نیں، وضو والے، کوئی ہک تاں دسو، ایہہ تاں کرو استاد جی۔ جے تساں مڑ جاندے ہو تے میں تہاڈے توں پہلوں جانا، میں تے رات دا وی تھکیا۔ او بھائی، قسم خدا، عورت نوں آزاد کرن وچ نہ کافر پورا پیسہ خرچ کرنا بہت۔ زندگی کے ہر شعبے میں مرد کے شانہ بشانہ، تاں تاں انہاں جلوس کڈھے۔ مرد چار شادی کر سکتا ہے تو عورت کیوں نہیں رکھ سکتے مرد چار؟ یہ کرے، وہ کرے، سالن گرم کرے، اپنا کرے، وہ کرے۔ او آزادی ایہہ چاہندی ہیں بھئی سانوں کوئی پچھے نہیں۔ جدے سمیے بہویے، اٹھیویے، گھر آویے، نہ آویے، کوئی ایں نہ کرے بھئی کدھر گئے۔ ایہہ شہراں چ کم آیا کھلا ای، آپاں دیہاتی مڑ وی، آپاں جیہڑے بابے بیٹھے نا، جنہاں دی 60، 50 سال عمر، انہاں نوں پچھو پیو ڈاڈے کی کردے ہن؟ ایمان نال ان گھڑیاں سوٹیاں نال پنجدے ہن۔ تے بی بی the مجال ہے جے کوئی زبان کھولے۔ جی، یا کھلیندی زیادہ کٹیندی۔ تے اس پٹی مار تے سر نوں پیا رہنا۔ ان گھنے سوٹے نال۔ ہن مارنا صرف اکھ ویکھ، اس چانا فون۔ ہیلو، 15۔ آئے نا ادھر وہ۔ میں رات 3 بجے گھر پہنچوں تو وہ مجھے غلط نگاہ، وہ غلط ارادہ رکھتا، مجھے قتل کرنا چاہتا ہے۔ آپ آئیں۔ رات کو ایں کر تے ویکھ تے پیا پیا اس۔ جی۔ ہاں، گھروں باہر۔ ایہہ آزادی۔ اپنے ال کوئی، آپ دیسی بندے ہیں، کوئی نعوذ باللہ، اللہ نہ کرے کسے مسلمان دی عزت جو وی، اللہ حفاظت کرے، اگر کوئی لڑکی دیہات ہے، آپ دے فرینڈ نوں لے کے آوے تے آکھے، "ڈیڈی، یہ میرا فرینڈ ہے"، آپ کے کرسوں؟ کٹسوں۔ ایویں نا؟ تے شہراں چ رواج کوئی نہیں۔ او لے جاندیاں نے، آپ دا جیہڑا یونیورسٹی the friend ہوندا ہے۔ فرینڈ دا معنی ہے دوست دا معنی، بیلی دا معنی۔ او میں اینڈ تے پچھائینا، توں گال وچ۔ چلو، او لے جاندی نا، "ڈیڈی، ان سے ملیں، یہ میرے فرینڈ ہیں ناصر۔" "اچھا، اچھا، بٹیا، ماشاءاللہ، آپ ادھر بیٹھیں، میں آپ کے لیے کافی بناتا ہوں، آپ ادھر گپ شپ لگائیں۔" پھر تو آ جائے۔ آرے تے کھڑی، کشمیر دے ولی بولے، یاری نالوں سنگ کتے دا چنگا، بے شرمی دے مرغے نالوں سانوں ساگ سروں دا چنگا، بے شرمی دے مرغے نالوں سانوں ساگ سروں دا چنگا۔ خدا دی جیہڑی دھی بھین نوکریاں دے ذریعے، محنت مزدوریاں دے ذریعے جناب باپ نوں پیسے کھواوے، او مینوں قسم ہے مولا دی، بیٹی دی تنخواہ دے پیسے نال کوٹھی بنے، کوٹھی تے لعنت، کار بنے، کار تے لعنت، رقبہ بنے، رقبے تے لعنت، بھکھا گزار، چھپر گزار، لوݨ مرچ کھاویں، پر دھی دی کمائی نہ کھاویں۔ بھکھا مر جا، دھی دی کمائی۔ اج تاں جہاں دی افسر لگ جاوے نا تے او راتی سمدا نہیں، اڈ اڈ تے آندا۔ سویرے ڈبہ 5 کلو والا لایا تے او گیا کھلوندا ای ٹوکرا پیر کولوں۔ پیر پچھدا، خیر ہے، مٹھائی لئی ودا؟ جناب دی دعا نال دھی۔